حضرات میرے محبوب کیسے آقا دا شان کیے، میرے مصطفیٰ دا مقام کیے، چند جناب جملے عرض کرنا چاہنا، سماعت فرماؤ اور حضور دے نال اپنے پیار دا ثبوت دینا ہے۔ فرمان دینے لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، ہر ہر جا چرچا جدی دنیا ہے دیوانی، سونا خیر الانام آیا اوتے نبیاں دا امام آیا، جڑا نبیاں دا امام ماندا دو ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہہ دے وے، سونا خیر الانام آیا اوتے نبیاں دا امام آیا، رب والوں پیغام آیا، نہیں کوئی تیرا ثانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، سونا مکھڑا ریشم تلیاں جتوں گزرن میں کن گلیاں، سونا چہرہ ریشم تلیاں جتوں گزرن میں کن گلیاں، واہ دند چمبے کلیاں، واہ دند چمبے کلیاں، سونے آقا دی پیشانی، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، صورت سیرت نرالیے موٹے تے کملی کالیے، ایویں نہیں جڑا حضور نو مندا وے اپنی محبت دا ثبوت دے وے، دوویں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہنا، جملہ سنو ذرا، صورت سیرت نرالیے موٹے تے کملی کالیے، ہوٹھاں تے پھپ دی لالیے، واہ واہ محبوب سبحانی، ایویں نہیں ذرا کیمرے سے آؤ، دوویں ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ، ایک دفعہ جناب جی نبی دی شان تے گونج جاؤ، کہو سبحان اللہ، لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، ہر ہر جا او دا چرچا جتی دنیا ہے دیوانی، دعا کرو اللہ رب العالمین آج دی حاضری قبول فرمائے، اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔